مینوں تاں پتہ ای اج لگیا میں دنیا دا امیر ترین انسان آں۔ میں آودے آپ نوں ایویں غریب سمجھدا رہیاں۔ او جیہڑا بندہ 84 یا 8500 روپیہ کماندا پیا اے مہینے دا، اوہ غریب نہیں دا۔ تے دھیا توں 40,000 روپیہ کمانا ایں، تے ایویں دھیا بیگم کول وی ڈردا رہنا ایں تے گھرے وی ڈردا رہنا ایں تے دھیا آودے آپ نوں تسیے دیندا پیا ایں۔ واہ اچھو واہ، اج پتہ لگیا کہ توں امیر نہیں، امیر ترین انسان ایں۔ واہ اچھو واہ، او توں رچ مین ایں، رچ پرسن ایں۔ اوئے امیر ترین ایں توں، نرا وی امیر نہیں ایں توں۔ ایویں ڈردا پھرنا ایں، جھکدا پھرنا ایں، دھیا پریشان ہویا پھرنا ایں۔ او ضیاء، ضیاء اوئے۔ ہاں جی ابا جی۔ ایتھے بہہ۔ کی ہو گیا؟ اوئے آودی ماں نوں جا کے کہہ کہ ساڈے واسطے کسٹرڈ بناوے، تے کسٹرڈ دے اُتے سٹرابیری تے بنانا، تے ٹھنڈا ٹھار کر کے یخ ٹھنڈا کسٹرڈ میرے سامنے لیا کے پیش کیتا جاوے۔ ابا، یلتا نہیں گیا تینوں؟ خیر ہے، اپنے منہ ہن کسٹرڈ کھاون والے؟ اوئے 40,000 کمانا، 40,000 تے 8500 روپیہ جیندی آمدن ہے، اوہ غریب نہیں؟ فیر میں تے امیر وی نہیں ہاں، امیر ترین ہویا نا، میری آمدن 40,000۔ جا آودی ماں نوں جا تے آکھ۔ جا اے ابا، گھر دے لانگھے ٹپدے نہیں تے توں آہنا بھئی کسٹرڈ کھاواں گی۔ جا، اک امیر انسان دے نال تینوں گل کرن دی تمیز نہیں؟ آ منجی لئی نہیں جاندی، چلو میں آنا۔ 8500 تے کتھے 40,000 میں کما رہیا۔ او مینوں تے ہن پتہ لگیا میں غریب ہاں، ایہہ تسی مینوں ایویں غریب بنا تے گھر چ رکھیا ہویا تے مینوں تسیے دے رہے جے۔ جا آودی ماں ولے، اوہنوں کہہ کسٹرڈ بنا کے لیاوے۔ ٹھیک ہے جی۔ جا اے اچھو، ایویں دھیا توں بھکھا مری گیا تے تسیے آودے آپ نوں دتی گیا، مرچاں کھا کھا گزارے کیتی گیا۔ امی، حلوہ بنا دے۔ ایتھے تیرے پیو نے لیا تے سوجی رکھی اے، حلوہ بنا تے دے۔ چل پراں بھج جا۔ امی نہیں، بڑے دن ہو گئے حلوہ نہیں کھادا۔ آ سبزی جوگے پیسے کونی ہیگے، اگے مرچاں کھا تے گزارا کردے پئے آں۔ اینے وادھو پیسے کونی، چل پراں بھج جا، چل۔ حلوہ پکا دے امی۔ امی۔ ہاں جی بیٹا۔ ابا جی ہوری فرما رہے نیں کہ سانوں کسٹرڈ بنا کے پیش کیتا جاوے۔ اچھا جی، اوہندی نویں فرمائش آ گئی۔ اگے اوہندا نکا پتر آیا تے اوہ کہندا سی حلوہ پکا تے دے۔ اوہنے پیسے دتے نیں تینوں کسٹرڈ واسطے؟ اوہ تاں کونی دتے، پر اوہ کہندا پیا سی کہ میں رئیس تے امیر ترین بندہ۔ اچھا، جیہڑا 40,000 میری تلی تے رکھدا آ تے مہینے بعد، اوہ امیر بن گیا۔ تینوں پتہ اے کریانے والے دے کنے پیسے ہوندے نیں، ددھ والے دے کنے پیسے ہوندے نیں، سبزی والے تے آٹے والے دے کنے پیسے ہوندے نیں؟ الٹا پتر، آپاں مہینے دے وچ نا 15-20 ہزار روپیہ ادھار لینے آں، ادھار لے تے گزارا کردے پئے آں۔ تے جنا اپنے تے قرضہ چڑھ گیا، مینوں تاں لگدا اے گھر دی کوئی شے ویچنی پوے گی آپاں نوں۔ تے اوہندی نویں توں نویں فرمائش ای ہوندی اے۔ کوئی نہیں پیسے پوسے ہیگے اوہندے کسٹرڈ واسطے۔ صحیح۔ اج تاں کسٹرڈ کھاساں کسٹرڈ۔ ابا! ہاں؟ امی حلوہ نہیں بنا تے دیندی۔ حلوہ نہیں بنا تے دیندی؟ اے اوہنوں آکھ میرا پیو امیر ترین انسان اے۔ او جیندی آمدن 8500 روپیہ اے، اوہ غریب نہیں ہوندا۔ میری 40,000 اے۔ میں تاں اللہ دے بندیا پنج گنا امیر ہاں۔ اوہندی ایسی دی تیسی، اوہ سانوں حلوہ نہ بنا کے دیوے۔ آ کسٹرڈ آون والا اے، کسٹرڈ کھاساں۔ ہاں، اوہنوں آکھ کسٹرڈ بناوے۔ ابا جی۔ ہاں؟ اگے تیری عزت کونی گھر دے وچ، تے اج ساڈی وی بے عزتی چا کرائی۔ عزت کونی؟ او 40,000 روپیہ میں کما رہیا تے حالی میری عزت نہیں۔ او جیہڑا بندہ 8500 کماندا اے، اوہ غریب نہیں ہوندا؟ اللہ دے بندیا، تے میں تاں مڑ امیر ترین انسان ہاں، تے امیر ترین انسان دی گھر دے وچ عزت نہیں ہونی تے کیندی ہونی اے، دس؟ اے اللہ دیا بندیا، امی کہندی پئی سی کہ اپنے اُتے مہینے دا 20,000 روپیہ قرضہ چڑھ جاندا اے، سارا لینا دینا دے کے۔ مینوں تاں انج لگدا بھئی گھر دی کوئی شے ویچ تے آپاں نوں قرضہ لاہنا پیسی۔ یار، میں سنیا بھئی جیندی 8500 روپیہ تنخواہ اے، اوہ غریب نہیں۔ تے توں الٹا ساڈے تے قرضے چڑھائی جاندا یار۔ تینوں کی اے؟ تینوں آکھیا کسٹرڈ لیا، توں منہ چک تے آ گیا۔ ابا جی، ایہہ ایویں تہاڈی غلط فہمی اے کہ آپاں امیر ترین ہیگے آں، آپاں غریب ترین اے ابا جی۔ ویسے ابا جی، تہانوں ہویا کی اے؟ بس مڑ پترا نہ پچھ۔ اوہنے آکھاں نہ اکھاں رتیاں ہوئیاں، نہ لوں کنڈے کھڑے ہوئے، تے چک چکا تے ای مرا دتا نے۔